آدھا پیاں جڑا اجڑ کے بکیے والا یہ 10 یا 12 منٹ کہ آکھے جڑا اجڑ کے بکیے والا یہ گال لگی زینب ماں دے بی بی آدھی آئی میں راب دے کول بازار ڈٹھے تیڑے پتر عباس علی دیاں دھیاں توڑی ہائے قبول فرماویں جڑے بندے نہیں سمجھے سائیں زخمی دھی زخمی ماں دی قبر تے جھن کے پیا دیئے میں راب دے کول بازار ڈٹھے تیڑے پتر عباس میں تیری تھی دا دکھ پڑ لگا ایک سال برابر محتاج رہے اماں میرے والس پاک ردا دے ماں دی قبر تے جھن کے پیا دیئے میں بولیا نال شرابی دے تیڑا پتر سجا دیا دیئے قبر چبائرہ راضیو بے سکتے اکبر دا بابا توڑی ہائے قبول کرو پچھلے مائک دو میں بند کر دے سو ایدہ مائک دا تھوڑا جا آواز بدا دے سو پھر نوکرہ صحیح جتنی میری آنکھ خود توڑا نوکرہ ایک منٹ ایک لادہ من دے سو تاکہ میں تو ان سطر سمجھا کے سنا لوا شبیر دے ممبر تے کھلو کے دعا پہ کرنا شاءاللہ کسے ازادار دی دھی نو کوئی دکھ نہ ہوئے شاءاللہ کسے دی دھی نہ اجڑے اگلی دعا تے تیری ہائے امین ہو سی میں پھر آکھ دینا جتنے علی ولی اللہ پڑھنا لے بیٹھے ہو میرا اللہ میں حسین دا ذاکرہ ممبر تے جھولی چاہ کے پیادنا شاءاللہ کسے پیو دی دھی نو کوئی دکھ نہ ہوئے شاءاللہ کسے دی دھی نہ اجڑے ہوئے ملتان علیہ تیری ہائے نکلے اللہ اگر کسے دی دھی اجڑے تے شاءاللہ پیک کے وستے ہوئے اور ماما بھیڑا بیٹھی ہیں اللہ انہ دیستہ پردے سلامت رکھے میرے مصائب صرف مخاطب کرنا پہ گیا اللہ انہ دیستہ پردے سلامت رکھے رات دے اس پہری چی بطول دیاں دیاں نو روین ٹو رائیاں انہ دے ونڈے دی گل ہے تو ان سمجھ آوے تہائی کرے آئے دھی جتنی غریب ہوئے نا اور جیڈی پیک کے شہر تو دور ہوئے ایک جملہ میرا سمجھا ایسا پردیس بھی دھیاں دیاں قسمتہ لکھی ہیں نا جی جتنی ہی دور ہوئے اور جتنے عرصے بعد ہی پیک کے شہر دے 12 سال بعد 2 بعد 3 4 5 جتنے عرصے بعد ہی اجے پیک کے وطن تو دور ہوئے نا تے نال علیہ نو دستیاں او گلی ساڑی پیکی او گھر ساڑا پیکا اے وطن پیکا میں نے دکھ لگنا ہے مزین بھائی اس بندے تے جندی ہائے نہ نکلی 2.5 سال دے بعد زخمی ہاتھ نال محمل دا پردہ ہٹا کے آدھی سجا دے کیڑا شہر ہے صدقہ دھیاں دے کا جو نے جڑے ہائے کر کے بزرگ پیروں پچھلے ہی شامل ہو علی دیاں دھیاں نو رل کے مکان لے لگی محمل دا پردہ ہٹا کے دھی بطول دی پیا دی سجا دے کیڑا شہر ہے اتھے بادشاہ بولے نہیں ان سجاد سار جھکایا نا اکھیاں چو رات ڈھانی اور رات زمین تے ڈھٹھی تے علی دی دھی ڈٹھا تڑپ گئی بی بی آدھی باکر دا بابا رات کیوں رونا ہے پھر سجاد نہیں بولے بی بی آدھی میں تو صرف نہ ہی پوچھی ہے جگر تے ہاتھ رکھ کیا دے پھر رات کی میں نہ رواں کدی دھیاں بھی پیک کے شہر پوچھے 5 بندے ہی ہائے کرو تے میرے جملہ پڑھن دا مقصد حلے تے بی بی آدھی رو نہیں میں تیرے رون دی قسم میں زندگی چ پہلی بار آج مدینہ باہر کھلو کے ویکھے اور پھر بزرگ پڑھ دین کتنا مارے ہیں بندے علی دیاں دھیاں نو ملتان آلے اتنا کسے نبی دیاں دھیاں نو نہیں ماریا نبی دیاں پترہ نو نہیں ماریا جتنا بندے علی دیاں دھیاں نو ماریا اور وہ دی دلیل میں دینا جو مجمع بھیڑا دے بھیراؤ تو میں نہائے کر کے دستے ہوئے آئے کتنا مارے آئے وہ دن اتنا مارے جڑا 2.5 سال دے بعد ماں دی قبر تے آئیے سکتا بھیرا پہچان ہی نہیں سکتا جو نہ چو میری زینب کے میں بسم اللہ کر کو منادی علیہ تبھیج جڑا میری آمد دی اطلاع کر بشیر پتر جدلم دا مہاری اس نے زین العابدین فرمایا وانی مدینے دی گلیاں چلان کر جو مدینے دے سردار والا ہے اصغر شاہ جی کی جملہ جتنے بزرگوں عزادار تو اڈے واسے ان ٹرے نا بشیر علی دی تھی آدھی اس نے واپس بولا وہ واپس آکے دو زانوں کے زمین تے بے کے ملتان مصائب دی عاشق دھرتی ہے میرا جملہ ضائع نہ ہوئے سر جھکا کے تے علی دی تھی کو لو پہ پوچھ دے آلیہ اعلان نہیں کرنا بی بی آدھی اعلان کرنے تو پھر واپس کیوں سڑے بی بی آدھی ہر گلی بازار چکو اعلان کری مدینے والے او آ گئی ہے جندہ غازی مارا گیا ہے
ہن سے عالم چاہیا ہو سکتا ہے جلدی پیا کر دو گربان چاک کیتا آستین نہ الٹیاں انج پھر 4 قدم ٹرے تے علی دی تھی پیا دی سجاد اس نو آنکھ بھول کے بھی نہ محلے بنی ہاشم وچ پھر سن لو بھول کے بھی محلے بنی ہاشم وچ میرے ماتمی دے ماتم دی صدا آوے بھول کے بھی محلے بنی ہاشم وچ اس نو آکھیں یہ اعلان نہ کریں کہ حسین دا علی اکبر مارا گیا ہے مرحبا مرحبا ہے کرن اللہ زدار جوانیاں مانو جڑے جوان سر دماتم پہ کر دے اس نے بھول کے بھی اعلان نہ کریں جو علی اکبر مارا گیا ہے سے عالم چاہیا اس گربان چاک کیتا ہر گلی دے موڑ تے اعلان کیتا ملتان اچھ ہزاراں دا مجمع ایک بندہ میرے تے سوال کرے سیدادہ کہیں سنے بشیر دا اعلان علی بادشاہ دے 18 پتران چو ہکو بچ گیا محمد حنفیہ اج کانتے آواز پہ ایک واری قدم رکے پتر علی دے سوچے میں کس نو دساں پھر اتھے آئیں جتے شبیر دی دکھیا دہی آئی جتے بھیرا دیاں پیران دے نشان لوائے شبیر دی دھی دے متھے تے ہاتھ رکھ کے پیادے نے سوگرا رونا بند کر ساڑے سجن والا ہے ملتان علیہ مجمع یقیناً بھیڑا دے بھیرا بیٹھے اسو تے بھیڑے ہی آئیاں بیٹھی اس مجمع اس بھیڑ دی کیفیت کے پڑی ہے جس پونے 2 سال بھیرا دے انتظار اچ گزارے ہوئے پھر کوئی اس نگا کے آکھے نا جو تیرا بھیرا آگئے پھر حالت کے اندھے تڑپ گئی حسین دی تھی بلا تشبیح ایک باری سجے جٹھے ود کھبے جٹھے پھر دیئے چاچا جی سگرا کتھے میرا اکبر فرمایا ایتھے نہیں آکھے تو صدہ سے جو سجن والا ہے ایتھے نہیں مدینے دے باہر آگئے آؤ اسی انہوں نے استقبال کریے اور مختصر پہ کردہ ٹور پہ محمد حنفیہ ایتھے پیر ریاض شاہ جی رتو آلہ لے کے جملہ پڑھ دیں کروٹ کروٹ جنت نصیب ہوئے اس جملے دا ثواب انہوں دیرون ہوئے فرمائیں دیں کہ مدینیوں ٹورن نا تے 80 سال دی ضعیفہ بندے نہیں توجہ پہ کر دے 80 سال دی ضعیفہ باویریا دین بغیر کسے سہارے دے پیٹر دیئے 7 سال دی اکبر دی بھین کسے داس دا لے کے پیٹر دیئے ٹور پیسہ تیاری کر دیا ہوتے میں ایک وین کرنا ہے 5 یا 7 منٹ دی میری نوکری رہ گئی محمد حنفیہ دی کن پچھے جناب سغرا دی کن پچھے بنو ہاشم دے پردیدار مستورات انج ٹردے نا مدینے دیاں گلیاں مک گئیاں بہا دے سو جی میں مصائب پڑھ دا پیا مدینے دیاں گلیاں مک گلیاں مکیاں آبادی مکی تے میدان مدینہ آ گیا ایک جملہ سنو تے میں وین کراں ذاکری کچھ گلہ ہوندیاں جنہ دا تعلق اشارہ نال میرے تے سوال کرو قدم رکے نا انج کر کے حنفیہ بادشاہ متھے تے ہاتھ رکھیا ایک خیمہ کالا علم تے 3 محمل علی دا پترہ دے ساڑھا کافلہ نہیں آیت بن دیئے میں وین کرن لگا کیوں چاچا کیوں فرمایا کسی نے غلط فہمی ہوئی ہے 53 محمل آئے میرا باہرواں مولا آزاداران دی مکان جھل اکبر دا بابا توڑی ہائے قبول فرمایا 53 محمل ہے یہ تا کسی دا لٹیا کافلہ لگ دے یہ تا بالکل مختصر دیا کافلہ ہے ماما بھینا دھیاں گے ایک منت ہے ایک جملہ تو آڈے حصے دا پڑھ لگا دے بعد میں وین کر لگا قدم رک کہیں انج ہاتھ آئین سگرا دے چاچے دیا قدمت ہے چاچا کیوں رک گئے ہو فرمایا میری مجبوری بن گئی ہے چاچا کیڑی مجبوری اشارہ کر کے دے نا او سامنے رستے تے چٹی دہڑی اللہ بزرگ بیٹھ ایک لازہ حوصلہ کر دی میں اس بزرگ تو رستہ خالی کراواں انج قدمت ہاتھ لگ کیا دیئے نا چاچا میں 1 سال بڑا اوکھا گزارے میں کیڑے ویلے ویر اکبر نو ملا میں اصغر نو چاہواں میں ویر کھڑاواں چاچا مار ویسا انتظار نہیں ہوندہ انج سر تے ہاتھ رکھ کیا دے نہ روا صابر پیو دی صابر دیئے پہلا وین ہے جس سے آلیہ دی مہر ازادار ہو صابر پیو دی صابر دیئے ازل دی پردیدار ہے ایک لازہ حوصلہ کرنا اس بزرگ نو رستے تو اٹھائیے اور روے نہ لیا بندے آدن شیعہ دھیاں تے بھینن مٹیاں تے بہا کے پہ روندن رات نو روندن دنن روندن اجے نہ رویے 1 سال دے بعد کربلا ان تو بعد پھر 2.25 سال دے بعد مدینے سکا چاچا سکے بھتریجے دے سر تے کھلو کے ان متھے تے ہاتھ رکھ کے پیادہ ہے السلام علیکہ یا ایوہ الضعیف چٹی داڑی اللہ بڑھڑا میرا سلام ہوئی سجاد متھے تے ہاتھ رکھ کے پیادہ ہے علیکہ السلام یا ابن امیر المومنین
علی دا بچڑا میرا بھی سلام ہوئی آدن پہچان لیا میں علی دا پترا سجادہ دن جی پہچان لیا دن پھر رستہ چھوڑو کدی نہیں کھلوتی جسنو تو کھلوائے سجادہ دن کونے حنفیہ فرمیندن ازادی سیدادی بانی شریعت دیئے وڈی پردہ دار ملتان علیہ پردے دنائے سیدہ دن روا میں بازار ڈٹھے میں دربار ڈٹھے میں نوکرا نال ملو تمہیں کی جملہ کھا ہو سکتے تیری ہائے بلند ہوئے تستالے بھرا دے حوالے تھائی ممبر پہ کردہ سجادہ دن پردیاں تمہیں آوا کفا میری بھی حالت پردے بڑھا گئے حنفیہ دن نہیں کہی دی اٹھنا پوسی سجادہ دن اٹھ میں سکتا نہیں میں بڑا اوکھا توڑے شہر دے باروں آ کے بہ گیا اٹھنا پوسی دن کام مکھور کر دیا پردہ دھارے میں غیرت ماندہ میں اکھا کے ہاتھ رکھ لینا مو زمین آلے پاسے کر لینا پردے دار نو آنکھو پردہ بنا کے ٹر جاوے اون حنفیہ ذرا اچھلے جچ بول کے آدھر کئی دی دسن تے دل تے نائیو بادشاہ حسین دی دیئے حسین دی دی دنائے باکر نکے نکے ہاتھ جوڑ کے آدھر بابا تو ویڈاس نام حسین ازاداریں تیری ہائے آوے ازاداریں تیری ہائے دی صدا آوے آدھے بابا تو بھی ڈاسنا میں حسین دا پترا صدقہ کرو تیاری اکھلیاں بائی کر کے روین اللہ کسی گا میں چاہے نہ کرو شالا ماما بھینا نصیب ہو جی نو کرا آدھے بابا تو بھی ڈاسنا میں حسین دا پترا سجاد ہاتھ ودا کیا دے نہیں باقی رہا حوصلہ کری ایک لازہ میں ویکھنے جو میں کیڑا غریب ہوگی آدھن اٹھنا پوسی سجاد آدھن اٹھ میں سکتا نہیں قسم چوالو جدن دا میں اجڑے آن 9 گھنٹے نہ من کسی مرضی نال بہن دیتے نہ کھلوڑ بڑی مدت بعد پہلی بار اپنی مرضی نال بیٹھا اگا جڑا بوا کوئی تماچا ماریا صدقہ کوئی تادیہ نہ مارے اٹھتے میں سکتا نہیں چلو ایک جملہ میرے ذہن چاہ گئے جملہ ہے تھوڑا مشکل لیکن جڑے حاضر بیٹھے ہو ادھے مجمع دی ہائے نکلے تے پردے علی راضی ہے حنفیہ دن بار بار اٹھنا پوسی سجادہ دن کیوں حنفیہ دن میرے نالو آئیں نو جنہ دا نبیاں تو بھی پردہ ہے جگر تے ہاتھ رکھ کے باکر دا پیوا دے میرے نالو آئیں جندہ سکے پیو تو بھی پردہ اللہمان آدھن اٹھنا پوسی جملے اوکھے آگئے سیدہ ہمت دیں ازادارن بھی تمہیں نمینن میں جملے سمجھا لما تیری دین پر چاہ لئیے آدھن اٹھنا پوسی آدھن اٹھ میں نہیں سکتا اور انج کر کے نا سجاد اشارہ پہ کر دیں حنفیہ بادشاہ اے میری اکھیں دا خون وید دے پہ ہو فرمایا ہاں ویکھ رہے ہیں سجادہ دن میری اکھیں دا نہیں میرے جگر دا خون ہے حنفیہ دن پہلا مریض ہیں جڑا اکھیں چورات رونے آنکھیں کوئی طبیب بلاوا کوئی حکیم بلاوا سجادہ دن حکیم کول میرا علاج کوئی نہیں لکمان دا میں آپ سردارا آدن دست سہی تیری مرض کیڑی آدن پہلی مرض ہے 80,000 بدماشچ میری ماں دا برکا لت ہے میری دوجی مرض ہے میرے پیو دا قاتل میری بہنو تماچے مرندہ رہے میں چھڑوا نہیں سگیا تریجی کیڑی مرضی سجادہ دے ڈہوی دی دیگر آئی ساڑھیا خیمیاں نو بہا لگی آئی میں مڑ کے ویکھیا میری کبرا بھین دے ہاتھ جڑے ہویا ہے قدمہ تے ہاتھ لا کے آدھی آئی اکبر دا قاتل میرا باج ودا صدقہ ہن جڑے ہو نوکرا آدھی واس لگ دئی تلیا میرا داج لٹی آخری ستر ہوگی حصے دی مکان آدھن اٹھنا پوسی حوصلہ سائی کٹ لو تے کہ جملہ سن لوے ان سمجھائے جو ان سنیا جو علی دی دھینو منظور ہے سجادہ دن نہیں اٹھ نہیں سکتا میں اٹھ سکتا ہوندہ تے میں اٹھ کے توڑا استقبال کرا اٹھن دی ہمت ہی نہیں اتھائینا باکر دے باب موضوع بدلا ہے آدھے بادشاہ توڑی عدل بہادری شجاعت دنیا تے مشہور ہے فرمایا ہاں مشہور ہے سجادہ دن میں بھی عدل چاہنا ملتان علیہ جملہ سن لویں پھر جتنا مرضی آوی ماتمی کر لویں تہائی کر لویں کہ عدل چاہنا سجادہ دے تو سمیرے ہاتھ زخمی ویکھے تو سمیرا گل زخمی ویکھے پتر لی دا تو سمیری کانڈ نہیں ویکھے
सैयदा दे एक वेरी मेरी कान वेखो ते दसो मैं उठन जोगा रहा या कोई ना। हुण हनफिया हाँ या ना कर दे सजाद इशारा करके आदन उठ बाकर मेरी कान तू चोला चाह ते अली दे बचड़े ने विखा। मुल्तान आलिया मैंने मिंबर दी कसम बाकर निके निके हथा नाल पीऊ दी कान तू चोला चाहे। हनफिया जेडे बहादुर आए नखा के हाथ रख के आदन पास कर इंज लगदा है जिवें तेरे छुड़ावे वाला कोई नहीं। सजाद आदन मैंने जिस भी मारे है बेवारस समझ के मारे है। इत्था ही गल पहुंची है ते हनफिया दे दामन नू छिक्की लगी है। मुड़ के वेखे ते सुगरा दे हाथ जुड़े होया है। लिया दिए ना उठा मैं बिरा दा सदका लांग वेलिया। क्यों सैयदा दी बीबिया दी ज़ईफ गल्ला कर दे मैनू इंज लगदे जिवें मेरा सजादा। आदम चाचे दी कान पिछू बाहर आयो मैं तेरा सजाद आ गया। आदि मैं किवें मान लवा मदीनियों टुरिया है तू 24 साल दा जवान है। आज कमर झुक गई है रो के आदे के दसावा मेरी अकबर कमर तरोड़ गया मेरा थी गया मतम जमा मैं तबाहे दरबार दी पेशी। आदि सजाद मान लिया फिरा फिरा मत जोरे कमर होंदे ना अकबर दे तुर वंजण दे नाल तेरी कमर दा जोर मुक गया। जितने भेड़ा दे फिरा ओ सर दा पुरसा पड़िया है। ओ भेड़ मार वनी दसा 24 साल च दाढ़ी किथे चिट्टी आ। सैयदा